السلام علیکم۔ سلام کرو رافع۔ السلام علیکم۔ پوچھو سب سے، آپ کیسے ہیں؟ کیسے ہیں؟ بھئی رافع آ گیا ہے، جس کا انتظار، وہ شاہکار آ گیا۔ ساریاں نوں بڑا انتظار سی کہ رافع صاحب کب آئیں گے، ہم ان کو دیکھیں گے۔ اسپیشلی لائبہ کی بڑی فرمائش تھی کہ ہمیں رافع کو دیکھنا ہے، رافع کے ساتھ آپ ضرور اپنا ولاگ بنائیں۔ تو رافع، اچھا لگ رہا ہے؟ یو کے چ اسی واپس آ گئے ہاں اور یو کے دی ٹھنڈی ٹھنڈی ہواؤں میں ہم لوگ پھر رہے ہیں۔ اور رافع نے بڑی زبردست شرٹ پہنی ہے۔ رافع، کون سی ٹیم کی شرٹ؟ او، رافع کا نام بھی لکھا ہے اس پہ۔ یہ رافع کا نام لکھا ہے، اسپیشل شرٹ بنوائی ہے اس نے، ہے نا؟ اور یہ کون سی ٹیم کی ہے؟ Manchester United. Manchester United رافع کی فیورٹ ٹیم ہے اور رافع نے اس کی شرٹ بھی بنوائی ہے آرڈر پہ، اور بڑی زبردست بھائی۔ یہ کس ہے؟ ایڈیڈاس کی شرٹ ہے؟ او بھائی، رافع کے بہت ہی اسپیشل شرٹ بنی ہے۔ اور رافع آج ہیئر کٹنگ بھی کروا کے آئے ہیں۔ آج موسم کچھ بہتر تھا تو ہم لوگ دو خوار جو ہیں، ہم لوگ سیر کرنے نکل پڑے ہیں نا، کیونکہ 3 دن تو بارش ہوندی رہی ایتھے۔ انی بارش ہو رہی سی کہ باہر نکلن دا تصور ہی نہیں سی، ٹھنڈک سی اور بس آ کے سمجھو قید ہو گئے اسی۔ تے پچھے تہانوں بوٹے نظر آ رہے نیں، دیکھو جیہڑے ایہناں دے پتے وتے بالکل نہیں نیں، پتے بالکل ختم ہو گئے نیں۔ پر ہن ایہہ وے کہ ہن بہار دی آمد آمد اے، پھر نئے پتے ہے نا، نیو لیوز نکلیں گے، ہے نا، اور سارے یہ درخت جو ہے نا پھر بھر جائیں گے۔ تے اج اسی موقع دا فائدہ چکیا۔ میں کہیا، رافع، اج موسم بہت اچھا ہے، تے چلو اسی چلنے آں، تھوڑا جیہا واک کر کے آنے آں کہ ہوا ہیگی اے، لیکن انی زیادہ ٹھنڈی نہیں ہے کہ اسی برداشت نہ کر سکیے، ہے نا رافع؟ رافع، آپ مجھے بتاؤ کہ آپ جو ہے، آپ کی ماسک کیسی جا رہی ہے؟ گڈ۔ گڈ جا رہی ہے۔ اور اسکول؟ گڈ۔ اسکول بھی گڈ جا رہا ہے بھئی۔ رافع بہت گڈ بچہ ہے، اتنا اچھا یہ ہوم ورک اپنا کرنے لگ گیا رافع کہ رافع کو تو انعام ملتا ہے۔ رافع کو ہم لوگ انعام دیتے ہیں نا، رافع کو بہت انعام ملتے ہیں۔ اور رافع کے جو بھائیوں نے اس کے لیے گفٹ بھیجے ہیں وہ اچھے۔ اچھے ہیں نا؟ ہاں بھائی، یوسف اور مصطفیٰ نے اس کو گفٹس بھیجے ہیں اور رافع بہت خوش ہوا۔ اچھا، سب سے اچھا کون سا گفٹ لگا آپ کو؟ نہیں۔ نہیں، پھر بھی کوئی ایک چیز تو اچھی لگی ہوگی نا، یہ مجھے بڑا پسند آیا۔ کیا چیز سب سے اچھی لگی؟ میں بھی آپ کے لیے لے کے آئی ہوں شلوار قمیض، ہے نا؟ رافع نے پہننی ہے۔ کب پہننی ہے؟ عید پہ، ہے نا؟ عید پہ پہننی ہے۔ یہ ہم دکھاتے ہیں یہاں سے آپ کو۔ یہ دیکھیے کیسے پودے کیسے ہو رہے ہیں۔ ایہہ لو، دیکھ لو بھئی، اک پرندہ وی اتے بیٹھا وے اور سارے پودے جیہڑے نیں، پتے ختم ہو چکے نیں۔ ہن ایہناں تے دوبارہ ایہناں درختاں تے پتے آن گے۔ تے موسم بہت ہی اچھا ہو رہیا ہے۔ اسی فائدہ چک کے اسی آ گئے ہاں۔ رافع، کل سے آپ کی چھٹیاں ختم ہو رہی ہیں نا؟ ہاں، اک ہفتے دی چھٹیاں سن، رافع نے خوب عیاشی کیتی، گھر میں ریسٹ کیا، ہے نا؟ کہیں باہر تو جا نہیں سکے رافع، اس لیے کہ باہر جو ہے بہت ٹھنڈ تھی، مسلسل بارش ہو رہی تھی، کہیں بھی نہیں گئے، ہے نا؟ چھٹیاں وی سکیاں سکیاں لنگھ گئیاں ساڈیاں۔ کوئی، کی کہندے نیں، اسی ایکٹیویٹی نہیں کیتی چھٹیاں وچ، کیونکہ بہت ٹھنڈک سی اور اسپیشلی بارش سی۔ تے اج واحد دن آیا وے، آخری چھٹی، بارش رک گئی ہے۔ فیر نہ شام نوں شروع ہو جائے، لیکن فی الحال تے بڑا اچھا موسم ہے تے اسی فائدہ چکیا۔ اسی کہیا چلو بھئی اسی تھوڑا جیہا واک کر کے آنے آں۔ تے سامنے جیہڑے تہانوں نظر آ رہے نیں کہ گلاب بڑے زبردست لگدے نیں۔ انشاءاللہ جدوں اگے گرمی آن گیاں، اسی تہانوں دکھاواں گے کہ بڑے اچھے گلاب ایتھے لگدے نیں۔ تے لو بھئی، ایہہ دیکھ لو، یو کے کی ٹھنڈی ٹھنڈی ہوائیں، یو کے کی ٹھنڈی ٹھنڈی صبح، اور یو کے وچ اسی واپس آ گئے ہاں۔ یو کے دا ویدر کیسا ہے رافع، you کے ویدر؟ Not good. کیوں؟ ٹھنڈی زیادہ ہوتی ہے، ہیں؟ ہاں، یہ تو ہے بھئی، ہر بندہ یو کے میں ٹھنڈ سے پریشان ہوتا ہے کہ بھئی ایہہ تے اینی سردی ہے، اندراں چ وڑے رہو، اوہ حجریاں وچ، تے بس باہر نکلن دا کوئی تصور نہیں۔ تے چلو بھئی، ساڈی واک، ملا کی دوڑ مسجد تک، تے ساڈی واک ہے بس کوئی کونے تک سی۔ اسی اپنی واک کمپلیٹ کر لئی اے۔ رافع، چلیں اندر؟ ہیں؟ چلو بھئی، ہن اسی اندر جانے آں۔ بھی رافع، دکھا دیں آپ۔ اوکے۔ دکھا دیں، دکھا دیں۔ لیگو، رافع نے ایک اور لیگو کار بنا لی ہے۔ یہ کہاں سے لی آپ نے؟ یہ میں نے سمتھ سے لیا۔ سمتھ سے لی ہے، سمتھ سے لی ہے بھائی، اس نے اس دن لے کے آئے تھے رافع، اور اور رافع نے اس کو کمپلیٹ کر لیا۔ لو بھئی دیکھ لو، اک کار ہور رافع نے بنا لئی اے، تیار کر لئی اے۔ رافع دی کاراں وچ ماشاءاللہ اضافہ ہو گیا۔ میں تہانوں دکھا دیواں، اوہ سامنے وی دیکھ لو پئیاں نیں ونڈو وچ رافع کی بہت ساری گاڑیاں پڑی۔ اور رافع، یہ بھی آپ نئی لے کے آئے ہو؟ چلو دکھا دو جلدی سے پھر، جلدی۔ یہ بعد میں کرنا نا، ٹائم ویسٹ ہو رہا ہے سب کا، پھر یہ آپ بعد میں جوڑنا، اپنی دکھا دو۔ شاباش۔ یہ کون سی گاڑی ہے؟ Twin wheel. Trade mill? Twin wheel. Twin مل، ٹوئن مل ہے بھئی، ٹوئن مل۔ میں ٹریڈ مل کہہ رہی، ٹوئن مل۔ چلو ٹھیک ہے۔ اور مجھے نہیں نام آتے نا گاڑیوں کے۔ لیگو گاڑی ہے۔ او، یہ بھی لیگو ہے۔ او زبردست، یہ بھی لیگو ہے۔ ہاں، یہ سارا جوڑ لیتا ہے اور بنا لیتا ہے، لیگو ہے بھئی۔ چلو بھئی ٹھیک ہے، اور دکھا دو جلدی سے، جلدی جلدی دکھا دو، کمپلیٹ کر دو۔ او، یہ کون سی ہے؟ جیگوار۔ جیگوار۔ لو بھئی، ایہہ جیگوار دیکھ لو، جیہنے نہیں دیکھی، اوہ دیکھ لوے جیگوار۔ میں وی نہیں دیکھی سی، میں وی اج ہی دیکھی۔ پگانی۔ کی؟ پگانی۔ فگونی؟ پگانی۔ ہیں؟ فگانی کیا؟ پگانی۔ پگانی۔ اوئے ہوئے، پگانی دیکھ لو بھئی، پگانی۔ لو بھئی، پگانی دیکھ لو، میں فگانی سمجھی ہے۔ اور کون سی ہے؟ بیٹ مین والا۔ بیٹ مین والی ایک اور آ گئی ہے کار۔ چلو بھئی، رافع کے پاس میرا خیال کوئی 500 تو کارز ہوں گی نا رافع، ہے نا؟ ہم ایک دن اس کو کاؤنٹنگ کریں گے، ٹھیک ہے نا؟ ہم نکالیں گے نیچے سے، کاؤنٹنگ بھی کریں گے۔ ایک اور بیٹ مین۔ ایک اور بیٹ مین۔ چلو بھئی، یہ رافع کی پچھلے 15 دن کی پروگریس ہے۔ رافع نے اتنی گاڑیاں اور اکٹھی کر لیں، ٹھیک ہے نا؟ تو اچھا، اب آپ نے کیا بتانا ہے؟ اسکاٹ لینڈ کا بتاؤ نا کہ آپ کو اچھا لگا کہ نہیں اچھا لگا؟ اچھا لگا۔ اچھا لگا؟ یس۔ تو کیا چیز وہاں کی سب سے آپ کو اچھی لگی وہاں؟ کھانا تو رافع نے کھایا ہی نہیں وہاں پہ، ہے نا؟ اتنا اچھا فوڈ بنایا تھا انہوں نے، لیکن رافع نے کچھ بھی نہیں کھایا۔ رافع سوائے پراٹھے کے کوئی شے نہیں کھاتے، ہے نا رافع؟ کھائے تھے۔ اچھا، میری بات سنو، سب کو کیا میسج دینا چاہو گے؟ کچھ ہم اپنا گول بتائیں کہ ہمیں کتنے لائکس چاہیے اور کتنے ہمیں وہ چاہیے سبسکرائبر۔ ہمیں پلیز لائک کریں، سبسکرائب کریں، بس کہہ دو ذرا سا۔ This month is August. او ہاں، اگست میں کیا آتا ہے؟ میرا برتھ ڈے۔ او بھئی، رافع کو پیشگی آپ مبارکباد دے دیں، رافع کی برتھ ڈے آنے والی ہے اور ہم نے بڑا اچھے سے رافع کی برتھ ڈے کو سیلیبریٹ کرنا ہے۔ رافع کے، کتنے سال کے آپ ہو جاؤ گے؟ 11۔ 11 کے ہو جاؤ گے؟ یس۔ تو بھئی منڈا ساڈا ہو گیا جے جوان، 11 سال دا ہو چلیا۔ جوان ہو گیا۔ ہاں، تو رافع کی 11 سال کے ہو جائیں گے رافع، اور رافع کی برتھ ڈے آ رہی ہے، اسی مہینے میں آ رہی ہے رافع کی برتھ ڈے، اور ہم نے جو ہے نا بہت اچھے سے سیلیبریٹ کرنی ہے، اور ہم نے رافع کے لیے گفٹ بھی لینا ہے نا رافع؟ تو رافع کو اب ہم لے کے جائیں گے انشاءاللہ۔ ہم اس ویک اینڈ پہ جائیں گے، مال جائیں گے یا بیچ میں کسی دن چل جائیں گے، کیونکہ آج کل تو چھٹیاں ہیں نا۔ بڑا چل کر رہا ہے رافع، ٹھنڈا ماحول تے مٹھے چول کھا رہیا رافع۔ تو اسیں جاواں گے، رافع لئی اچھا جیہا اسیں اک گفٹ لے کے آواں گے، ہے نا؟ رافع نے گفٹ لینا۔ رافع نے مجھے کہا ہے کہ میں نے سوٹ لینا ہے نا۔ میں نے رافع سے پوچھا تو رافع نے کہا میں نے سوٹ ایک لینا ہے، پھر ہم جائیں گے۔ پھر دیکھیں رافع کو کہاں سے پسند آتا ہے۔ آج ویسے رافع نے بڑی زبردست شرٹ پہنی ہے، مگر رافع نے انی سوہنی شرٹ پائی ہے تو میرے واسطے وی اک لے لیندا تے میں وی نال پا لیندی، تے اسیں دونوں اکو جیہے ہو جاندے، ہے نا؟ پر رافع نے کہا کہ اس میں سائز ہی نہیں تھا، لیکن اب ہم ایک ایسا ضرور ایک ہم شرٹس لیں گے دونوں کہ میں بھی ویسی شرٹ پہنوں اور رافع بھی۔ اس کو کیا کہتے ہیں ایک جیسے جو کپڑے پہنتے ہیں؟ میچنگ۔ میچنگ، میچنگ کے ہم دونوں پہنیں گے، ٹھیک ہے نا بھئی؟ تو چلو بھئی، اب رافع نے اپنی چیز، آپ کو اپنی گاڑیاں دکھا دی ہیں، لیگو دکھا دی ہے، اور رافع نے مجھے اپنے کمرے میں انوائٹ کیا کہ آ جاؤ بھئی، میرے روم میں آ جاؤ، آ جا میری گاڑی میں بیٹھ جا، آ جا میری گاڑی میں بیٹھ جا، فل سپیڈ جائیں گے، لانگ ڈرائیو جائیں گے، کہیں رکیں گے نہ ہم۔ گانا بجانا، کھانا پینا گاڑی میں ہوگا صنم۔ آ جا میری گاڑی میں بیٹھ جا، آ جا میری گاڑی میں بیٹھ جا۔ اوئے بس کر۔ اللہ حافظ، تیرا ملاقات، اللہ حافظ، تیرا ملاقات۔ رافع، کیسے ہو؟ ٹھیک ہوں۔ ٹھیک ہو؟ رافع اسکول سے آ گئے ہیں۔ رافع، گرمی کتنی پڑ رہی ہے؟ It's so گرمی۔ اوئے ہوئے، کتنے، ذرا بتا دو کتنی کو گرمی لگ رہی ہے منڈے نوں؟ دل بن گئی۔ اوئے ہوئے، دل بند ہو گیا منڈے دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ منڈے نوں گرمی بڑی لگدی اے، منڈا لالو لال ہو جاندا اے، لالو لال ہو جاندا ساڈا منڈا۔ سکن جیہڑی اے نا ایہدی گرمی دے نال خراب ہو جاندی اے، نازک جیہے منڈے دی۔ اے بھئی رافع، میرا پیارا بیٹا۔ اوئے گرم گرم، گرم گرم، منڈا ساڈا گرم گرم ہو گیا وئی، منڈا گرمی دے نال گرم گرم ہو گیا۔ چھیتی چھیتی کپڑے وٹا لے منڈا۔ نائی نائی، نائی نائی کرنی اے؟ ہاں چلو، نائی نائی کر لو، کپڑے چینج کر لو۔ ٹھیک۔ رافع نے اک دن بن جانا اے فٹ بال پلیئر، ہے نا؟ اور رافع نے آج میرے ساتھ ایک پرامس بھی کیا ہے نا، جو آپ نے کیا ہے، آپ کو پتا ہوگا۔ کون سا؟ بتا دو کیا پرامس کیا ہے۔ جو میں سیدھے کھڑے ہو کے، سیدھے کھڑے ہو کے۔ جو میں پہلے گاڑی لوں گا۔ نہیں، سیدھے کھڑے ہو کے نا، نیچے نہیں جھکو، ایسے ایسے کیمرے میں دیکھ کے بتاؤ۔ جو میں پہلے گاڑی لوں گا، پہلے پیسے جوڑوں گا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Rafi. Happy birthday to you. السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، اج اسیں نظر بچا کے بڑی مشکل دے نال ایہہ جگہ گھیری اے تھوڑی جیہی، کہ اوہ بچے ایدھر اودھر ہو رہے نیں، چہل پہل لگی پئی اے گھر وچ، تے بڑی مشکل ہو رہی سی مینوں، لیکن تھوڑا جیہا موقع ملیا وی مینوں، تے اوہ میں کہیا چلو جی اس موقعے توں فائدہ اٹھاؤ تے اسیں گل بات کر لئیے۔ تے اس طرح کی کہندے اج بڑا خوشیاں بھرا دن اے جی، اج رافع دی برتھ ڈے وے۔ کی کہندے نیں، بہت زیادہ اسیں سب ہیپی آں۔ یوسف بہت ہیپی اے، سارے کزنز آپس وچ بڑے خوش نیں اور اسیں فیملی نے ہی ایہنوں جیہڑا سیلیبریٹ کرنا وے کہ بھئی ایہہ نہیں کہ بہت زیادہ کوئی اونچے پیمانے پہ تقریبات نہیں ہونگی۔ بس ایہہ وے کہ ہمیشہ ساڈے گھر چ برتھ ڈے تے ہوندی اے، لیکن ایہہ وے کہ بس گھر دے افراد ہی اسیں مل کے کیک کٹ لینے آں اور کھانا کھا لینے آں۔ تے بس ایہہ اک یادگار ہو جاندی اے، بچے تصویراں کھچ لیندے نیں۔ اس طرح بڑا اچھا فیملی ٹائم گزردا اے۔ تے یوسف والیاں نے اپنی سیٹ اس توں ہی کرائی سی رافع دی برتھ ڈے توں بعد کہ اسیں اوہدی برتھ ڈے اٹینڈ کر کے آنی اے۔ تے اس توں اوہناں نے فیر 24 تاریخ نوں واپس جانا اے۔ 21 دا اوہناں نے دھیان رکھیا سی کہ بھئی اسیں اوہدی سالگرہ جیہڑا نا کھانا کھا کے ہی آنا وے۔ تے اج جیہڑا وے اسیں جانا وے، اک ایتھے بخارا ہوٹل اے، ریسٹورنٹ کہہ لو، ہوٹل کہہ لو، تے اک بخارا نزدیک تے اوہ ہی اے ساڈے۔ آپشن دے دتا گیا سی بچیاں نوں کہ تسیں تن جگہ دا کہ تسیں کتھے کھانا کھانا اے، تے بخارا دا ووٹ زیادہ نکلے، اوتھے اسیں جاواں گے، کھانا کھاواں گے۔ اس دفعہ اسیں سوچیا ایہہ کہ کیک وی اوتھے ہی لے جائیے، اوتھے ہی کٹ لئیے، ورنہ ہمیشہ ایہہ ہوندا اے کہ کیک کٹنے آں گھر اور فیر چلے جانے آں، فیر واپسی تے کھانے۔ چلو کیک وی نال ہی لے جاواں گے۔ دیکھو ہالے تک تے ایہی پلان سی، اگر کجھ چینج نہ ہو گیا تے۔ تے بس ایہہ ساڈی اک فیملی جیہڑا اے نا، ساریاں دی خوشی اے سمجھو، اور فیر ہو جائے گا۔ تے بس رافع دیکھتے ہی دیکھتے مینوں یاد آندا اے کہ رافع جھولی وچ پا کے میں اوہنوں لوری سنانی ہوندی ساں رافع نوں۔ اللہ کاکا توں، تیرے بودے پے گئی جوں، کڈھن والا کوئی نہ کڈھا لے کاکا توں۔ اللہ کاکا توں، اللہ کاکا توں۔ تے رافع چھوٹا ہوندا سی جدوں، ہلکا ہلکا چلن لگیا، اودوں اسیں رہندے ہوندے ساں پریسٹن۔ رافع پیدا ہویا لوٹن، لندن دے تھوڑا اگے جا کے جگہ وے لوٹن، اوتھے اسیں کرائے دے مکان تے رہندے ہوندے ساں، اوتھے لوٹن پیدا ہویا۔ تے اسیں فیر اوہنوں کہندے ساں لوٹن کا پٹھان۔ اوہ گورا چٹا جیہا سی نا رافع، اسیں اوہنوں کہندے ہوندے ساں لوٹن کا پٹھان۔ تے فیر اوہدا ناں اسیں مذاق وچ رکھیا سی لوٹن کا پٹھان، یہ ہے لوٹن کا پٹھان۔ تے اس طرح فیر سلسلہ بڑھدا رہیا۔ فیر اسیں آ گئے پریسٹن، اوتھے وی اسیں کرائے دا گھر لیا۔ کئی جگہ اسیں ایتھے وی نقل مکانی کیتی، ہجرت کیتی۔ اور شفٹنگ کیتی سمجھو۔ فیر اوتھے پریسٹن وچ فیر رافع چلن لگ گیا سی، تے رافع اوہ گولو مولو جیہا بڑا سوہنا لگدا سی۔ فیر اوہنوں میں لا کے دیندی ہوندی ساں یوٹیوب دے اپر اک، نانی تیری مورنی کو مور لے گئے، نانی تیری مورنی کو مور لے گئے، باقی جو بچا تھا کالے چور لے گئے، نانی تیری مورنی کو مور لے گئے، باقی جو بچا تھا کالے چور لے گئے۔ تے اوہ رافع بڑے شوق نال سندا ہوندا سی۔ فیر جیویں ای اوہ ختم ہو جاندا سی، اوہنوں لانا نہیں آندا سی، دوبارہ میرے کول آ کے کہندا سی، "نانی، کہ نانی لا دیو۔" تے میں بعد وچ تنگ آ گئی ساں، میں کہیا، "اس نانی نے ساڈی جان کھا لئی اے، ایہہ منڈا نانی توں سوا کجھ ہور سندا ای نہیں اے۔" بہرحال، اس طرح کردے کردے زندگی دے بہت سارے دن گزرے اور ماشاءاللہ رافع اج 13 سال دے ہو جان گے۔ اللہ پاک لمبی عمر دیوے، نیک اور صالح بناوے، اپنے ماں باپ دا کہنے کار ہووے اور کی کہندے نیں، جے کہندے نیں بھئی اپنے اللہ رسول نوں منن والے بچے ہون۔ تے باقی ایہہ وے کہ اسیں دعاواں کر سکنے آں اللہ رب العزت اگے اوہناں دی حیاتی لئی تے سب کجھ۔ تے بڑا خوشیاں بھرا دن اے۔ رافع بہت خیال کردا اے، بہت کیئرنگ بچہ وے، بہت زیادہ ہر وقت اوہ جیہڑا نا میرے بہت توجہ نال کردا وے کہ میں بڑی خوش ہونی آں کہ رافع جیہڑا اینی چھوٹی ایج وچ وی اینا حساس بچہ وے کہ اوہ خیال کردا وے میرا۔ تے اوہ، چلو جی، اسیں ہن کی کہندے نیں، تہاڈے کمنٹ دی طرف آ جائیے۔ بڑیاں جیہڑیاں نا سوہنیاں سوہنیاں گلاں تے یاداں۔ تے سیدہ نائلہ لکھدے پئے نیں کہ وعلیکم السلام سوہنیو، آج جب بچوں کو آلو کی فصل کاٹتے ہوئے دیکھا تو بچپن ایسے سامنے آ گیا کہ گھر کا گارڈن دکھاتا رہا، جیسے ابھی ابھی میں ماما جی کے ساتھ ان کے ہاتھوں کی لگائی ہوئی سبزیاں اتار رہی ہوں، جس میں بینگن، توری اور حلوہ کدو، لہسن اور سبز پیاز ہوتے تھے۔ گھر کی سبزی کا سواد ہی الگ ہوتا ہے۔ آج بھی میں لہسن اور سبز پیاز ضرور لگاتی ہوں۔ آلوؤں نے بھی بہت دھیان رکھا پروان چڑھنے میں۔ یحییٰ، یوسف اور مصطفیٰ کے سائز کے مطابق جو ہے نا وہ پروان چڑھے تے مزہ آ گیا دیکھ کر۔ یحییٰ جی نے خوب انجوائے کیا۔ شبیر حسین نے کہا، ایہدے آلو والے پیٹیز بنا لو۔ چنگی تجویز ہیگی اے۔ قومی ڈیوٹی اسیں وی چھڈنی نہیں تے تسیں وی چینل نوں نایاب بنا کے دم لینا وے۔ بہت شکریہ نائلہ تہاڈیاں محبتاں دا کہ تسیں اینا زبردست کمنٹ کیتا کہ آلو وی جیہڑے نیں نا، اوہ ایہناں دے حساب دے ای سن کہ تن مختلف سائز دے آلو سن۔ اور فیر اسیں بنا کے وی بچیاں نال کھادے، ہلکے جیہے دم چ بنائے جیہڑے، تے اینے مزے دے بنے نا، کیونکہ بالکل فریش سن اور اینا زبردست آلو، چھلکے ولکے اتارے نہیں، بس اوہناں نوں اچھی طرح سے دھوتا سی اور بس اس طرح ای بنایا، بہت زبردست آلو بنے۔ تے تہانوں اپنا بچپن یاد آ گیا تے ایہی کامیابی اے کہ جدوں اسیں بچپن دی گل کرنے آں، میں اپنے بچپن دی گل کراں یا کجھ، تے تہانوں اپنا بچپن یاد آ جاندا اے نا، تے ایہی کامیابی ہوندی اے کہ تسیں وی اس دور چ پہنچے کہ جیہڑا کی کہندے نیں نایاب دور سی، تے تہانوں اپنی ماما دے نال لائی ہوئیاں سبزیاں تے بینگن تے توریاں تے لہسن تے پیاز، ساریاں چیزاں یاد آئیاں۔ ایہہ بڑی خوش قسمتی ہوندی اے کہ جنہاں بچیاں نے اس طرح دے ٹائم گزارے ہوندے نیں اور فیر اوہ یاداں وچ تے ہمیشہ محفوظ ہو جاندا وے۔ تے بہت شکریہ کہ تسیں اپنیاں یاداں اینیاں اچھیاں ساڈے نال شیئر وی کیتیاں تے اسیں کی تہاڈی یاداں نوں وی محفوظ کیتا۔ اسیں اپنی یاداں نوں تے کر ای رہے آں محفوظ، تہاڈیاں نوں وی کیتا۔ بہت شکریہ نائلہ تہاڈیاں محبتاں دا کہ تسیں اینے اچھا لانگ جیہڑا نا کمنٹ کردے او۔ تے اوہناں نے کہیا کہ ڈیوٹی اسیں وی نہیں چھڈنی تے تسیں وی چینل، واقعی بھئی تسیں وی نہ چھڈیو تے اسیں وی لگے ہوئے آں۔ دیکھو ہن کی ہوندا وے ساڈے نال۔ تے شبیر حسین صاحب کہندے پئے نیں، اسیں پنڈ جاندے سی تے مرچاں، ٹماٹر، بینگن تے توریاں ویکھ کے حیران ہوندے سی، جیویں یحییٰ کہہ رہیا سی پٹاٹو، تے اس طرح اسیں وی انج ای کردے سی۔ چینل پہلے توں نایاب اے کیونکہ کوئی ویکھے نہ ویکھے، شبیر تے دیکھ رہیا۔ واقعی، واقعی تسیں صحیح آکھیا شبیر حسین صاحب، کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو دیکھ رہا ہے۔ ایہہ بڑا مشہور ہویا سی پروگرام۔ ایہہ وی اودوں دا پروگرام اے جدوں اسیں لوٹن رہندے ہوندے ساں۔ تے اودوں میں کدی کدی لانا نا، تے جیویں ای لانا اس تے پروگرام، میرے خیال ARY دا سی شاید ایہہ، کہ تے ٹی وی دے اپر آندا ہوندا سی تے اوہ بھائی کہندا ہوندا سی، "کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو دیکھے گا۔" تو چلو جی، بہت شکریہ شبیر حسین صاحب تہاڈیاں محبتاں دا کہ تسی شروع توں ساڈے نال جڑے ہو اور تسی بالکل جیہڑا ہے نا اک کہہ لو دوستی، ساتھ یا جو چیز تسی نبھائی ہے۔ ایسے بہت گھٹ لوک ہوندے نیں تہاڈی زندگی چ جیہڑا اپنا سفر شروع کردے نیں، آخر تک نال چلدے نیں۔ ورنہ بہت سارے لوک بس دو چار دن چلے تے نکل گئے، کوئی وچ وچالے چھڈ گیا۔ تے ایویں اس طرح آخر تک ساتھ دین والے بہت گھٹ لوک ہوندے نیں۔ اور تسی اوہناں وچ سر فہرست ہو کہ صولت حسین صاحب اور لائبہ، تسی، عظمیٰ اج بیمار ہو گئے نیں، ہن اج کل کافی دن توں نہیں آئے۔ تسی بڑے پرانے ساتھی ہو جیہڑے نال نال چل رہے ہو۔ ہن اوہ چ اضافہ ہو گیا نائلہ دا۔ ہن دیکھو ایہہ تے کنا دن ساتھ ساڈا چلدا وے، اللہ کرے ہمیشہ ساڈا ساتھ چلے۔ تے شبیر حسین صاحب کہندے نیں، نائلہ کہہ رہے نیں کہ میں اپنے آپ نوں خوش قسمت سمجھدی ہاں کہ لاہور شہر وچ رہ کے وی اسی پنڈ والیاں ساریاں گلاں تجربے دے وچ آئیاں۔ ویسے سب شوق دی گل اے، بھاویں تسی شہر وچ، پنڈ وچ رہو یا پنڈ وچ، تہاڈے شوق دی گل ہوندی اے۔ یحییٰ دی ایکسائٹمنٹ دیکھ کے مینوں وی اپنا آپ نظر آیا۔ تسی فیر ہن چینل توں کدوں ایہنیاں گلاں شیئر کرو گے، اپنیاں گلاں شیئر کرو گے؟ اج تے موتی چور دے لڈو بڑے ہی سوادی لگ رہے نیں۔ تے شبیر حسین صاحب کہندے نیں، مہربانی، میں صرف پوسٹاں لاندا واں۔ تے جی، ایہہ واقعی بڑی خوش قسمتی دی گل ہوندی اے جب بچیاں نوں ایہہ چیزاں دیکھن نوں ملن، تے ایہہ بڑی اچھی گل ہوندی اے۔ میں وی اس توں ایہہ گل اے کہ 1-2 کلو دی آلو دی گل نہیں سی، لیکن میں کہیا بچے خوش ہو جان گے، تھوڑا تھوڑا اس طرح سکھائے۔ اسی وی جیہڑیاں چیزاں سکھیاں نا، اسی بچپن چ اپنے نانکے پنڈ جاندے ہوندے ساں تے اوتھے فیر خالہ دا جیہڑا پنڈ سی، اوتھے رہنا، اوہناں دی کوئی نہ کوئی سبزی لگی ہوندی سی۔ سردیاں چ جانا تے سردیاں چ چھلیاں تے گنے تے اسی ایہہ چیزاں دیکھنیاں۔ گرمیاں چ جانا تے گرمیاں دے حساب نال ویلاں توں اسی کریلے توڑنے۔ اس طرح فیر بچپن دے حافظیاں چ نا بہت ساریاں چیزاں تہاڈے ہوندیاں نیں۔ بچپن دیاں یاداں جیہڑی کدی ختم، بچپن اوہ واحد دور اے کہ جیہدی یاد جیہڑی نا کدی تہاڈے دل چوں جاندی نہیں۔ تے تہاڈے وی بچپن چ ایہہ حافظیاں چ چیزاں نیں، بچپن دیاں ہی نیں۔ تے تسی، شبیر حسین صاحب نے کہیا کہ بھئی میں صرف پوسٹاں لانا واں۔ شبیر حسین صاحب، میں تہانوں مزے دی گل دساں، تسی کہیا میرے ناں دے نال ہی، میں اوہ سرچ کیتا، اوہ تاں پتہ نہیں کوئی ہور ہی شبیر حسین صاحب نکل آئے تے اوہ کجھ مینوں سمجھ نہیں لگی، مینوں ملے نہیں۔ لیکن تسی اگر لنک بھیج دیو گے نا مینوں، تے اوہ فیر تھوڑی آسانی رہے گی کہ چلو اسی دیکھ لاں گے تہاڈیاں پوسٹاں وغیرہ۔ تے تسی بھیج دیو، مینوں ملیا نہیں، میں سرچ کیتا سی پر مینوں نہیں ملیا۔ اس معاملے چ نا تھوڑی جیہی میں لوزر ہے، اس معاملے میں ہم لوزر ہیں بھائی، لوزر۔ تے جدوں تسی بینگن دا ذکر کیتا، اوہناں نے کیتا، تے میں وی تہانوں تھوڑا جیہا، تسی اپنے گلاں سنائیاں بچپن دیاں۔ تے ساڈے گھر وی جیہڑا نا، جدوں شروع چ اسی کراچی چ گھر لیا نا، اوہ جگہ تے تقریباً 400 گز سی، بہت بڑا پلاٹ، اندازاً اج 400 گز جگہ سی تقریباً۔ لیکن اوہ زمانہ ایسا سی کہ پورا ویہڑا چھڈ دتا جاندا سی، دو کمرے اک طرف اور بس بھئی اک پاسے باتھ روم، کچن لائن دے نال اور لیٹرین الگ ہوندی سی۔ اس تین، باقی پورا ویہڑا ہوندا سی۔ اینا وڈا ویہڑا، اوہدے وچ فیر نا میری امی نوں بڑا شوق سی، ایہہ سمجھو کاشتکاری کہہ لو کہ چھوٹی چھوٹی چیزاں لان دا۔ تے فیر امی نے سانوں نال لانا۔ تے امی نے فیر وٹاں بنانیاں سی، امی نے دسنا وٹ اس طرح بندی اے، زمین نوں پٹنا، فیر وٹ دے اپر امی نے اوہ سرھوں بیج دینی، فیر سرھوں دا ساگ اگانا۔ فیر اک ساڈے گھر وی بینگن دا بوٹا لگیا سی، بہت وڈا سی، اینا وڈا پودا ہو گیا سی اوہ کہ فیر میرے ابو نے نا نیچے تن چار بلاک رکھ کے نا، تے اوہدے اپر پھٹے رکھ کے اوہدی ٹاہنیاں اس طرح اوہ لٹکدیاں سن۔ تے اسی وی خاصے بینگن اتردے ہوندے سن اوہدے توں۔ تے اوہ فیر اسی محلے چ وی ونڈنے۔ فیر کدو دیاں ویلاں وی لائیاں سن، کدو اتر آنا گھر دا۔ اس طرح کوئی نہ کوئی چیز، چھلیاں میری امی نے لا دینیاں۔ اسی وی گھر دا کچھ نہ کچھ نا، میری امی نوں شوق سی تے ساڈے گھر وچ اوہ فیر لگیا ہوندا سی کوئی نہ کوئی سبزی موسم دی، کچھ نہ کچھ لا کے رکھدے سن۔ اوہ فیر اک شوق دی گل ہوندی اے۔ تے اس طرح ساڈے گھر اک نا ایہہ سبزی لگی ہوندی سی، اک مرغیاں والا کھڈا وی سی۔ مین دروازے دے نال ہی جیہڑا اے نا، اک چھوٹا جیہا امی نے کھڈا بنایا سی، اوہ چ مرغیاں رکھیاں ہوندیاں سن۔ اوہ فیر انڈے وغیرہ وی مل جاندے سن، لیکن زیادہ تر ہوندا سی کوئی مہمان آ جاندا سی۔ اودوں ساڈے علاقے چ کوئی دکان نہیں ہوندی سی، تے فیر مہمان دی آمد تے اوہ مرغے صاحب نوں جیہڑا نا کہیا سی، "آ جا، تینوں اکھیاں اڈیکدیاں، اکھیاں اڈیکدیاں، دل واجاں ماردا، آ جا سوہنیا تیری قربانی کریے۔ تے اوہ فیر اس طرح فٹافٹ ککڑ پھڑ کے کر لیا جاندا سی، کچھ انڈے مل جاندے ہوندے سن۔ اس طرح فیر ساڈا پورا صحن جیہڑا نا جگمگ جگمگ ہوندا سی۔ فیر اس توں بعد آہستہ آہستہ تھوڑا مکان بنیا تے کچھ کر دتا، لیکن فیر میری امی نے بوٹے دو لا دتے امب دے لیا کے اوتھوں اپنی بھین دے پنڈ توں۔ اوہ امب دے درخت ساڈے گھر بہت عرصہ تک رہے، بہت عرصہ۔ گھر دے امب کھاندے ہوندے ساں اسیں، اک نم دا بوٹا سی۔ تے اس طرح اوہ یاداں جیہڑیاں نیں، اج اوہ نہ امب دے درخت نیں اس گھر وچ، نہ اوہ نم دا بوٹا وے، نہ اوہ وے، یکسر بدل گیا وے۔ جو ساڈا ویہڑا سی اوہ ختم ہو گیا۔ ظاہر اے مکین چلے جاندے نیں، مکین بدل جاندے نیں۔ اوہ فیر ساڈے پیرنٹس چلے گئے، اگوں جیہڑے بھائی نیں، اوہناں دے بچے نیں، اوہناں نے اپنے حساب نال گھر نوں سب کر لیا سیٹ۔ جس طرح ویہڑا وی ختم ہو گیا، اوہدے کمرے چھت لے گئے، اوہ چیزاں تے نہیں رہندیاں، لیکن ساڈے حافظیاں وچ اج وی اوہ چیزاں موجود نیں کہ اسیں جیہڑا وے اوہناں نوں، کی کہندے نیں، یاد کرنے آں اس وقت نوں۔ تے چلو جی، بہت اچھی گپ شپ ہو گئی، شکر اے۔ اج جیہڑا نا حملہ نہیں ہویا، حملہ آور فوجاں جیہڑیاں نیں ہلے اندر ہی نیں، ہلے حملہ اوہناں نوں پتہ نہیں چلیا کہ میں ایتھے بیٹھی ہاں۔ تے چلو جی، اج کی کہندے، بہت ساڈا وی خوشیاں بھرا دن اے۔ تسیں وی ہن، ہاں، ہن تہاڈی قومی ڈیوٹی the time شروع ہو گیا۔ اسیں پان لگے آں جی اک سوٹ، میں استری کر کے لے کے آئی ہاں، کیونکہ ٹھنڈک ہو گئی اے تھوڑی تے۔ اج تے اچھا سنی ڈے ہیگا وی، لیکن شام نوں ٹھنڈ ہو رہی اے، 7 ڈگری تک ٹیمپریچر پہنچ گیا۔ میں کہیا شام نوں ہی اسیں جانا وے تے فیر ایویں کہ ٹھنڈ لگے گی، تے اس توں میں کھدر دا سوٹ کڈھ کے استری کر کے لے آئی ہاں تے نال میں جیہڑا نا ایہہ لے کے آئی ہاں بریسلٹ۔ میں کہیا چلو اج تھوڑا جیہا گھڑی شوشا اسیں وی کر لئیے، اسیں وی گھڑی شوشا کر لئیے رافع دی برتھ ڈے واسطے۔ تے اسیں ایہہ پا لیا، باقی ہور لمبی چوڑی میں کوئی تیاری نہیں کرنی، صرف اک بریسلٹ پانا وے، اسیں تھوڑا وال شال بنانے نیں تے تیار ہو جانا وے۔ تے چلو جی، ہن تہاڈا، کی کہندے نیں، قومی ڈیوٹی the time اے۔ ہن تسیں اچھا جیہا کمنٹ کرنا وے سانوں، کوئی وی اپنے بچپن دی یاد برتھ ڈے they حوالے نال کرنا چاہو گے تے دسو، تہاڈی کدی برتھ ڈے ہوئی اے؟ چلو اس گل دا ہی جواب دے دیو کہ تسیں کدی برتھ ڈے منائی اے اپنی، کدی بچپن دے حافظیاں وچ اس طرح تہاڈے آیا ہووے کہ تسیں اچھی جیہی برتھ ڈے منائی ہووے، یا تہاڈے پیرنٹس نے، یا تسیں مناندے ہو کہ نہیں مناندے ہو، تے اس طرح اس حوالے نال ہی دس دیو۔ نال تسیں وی جیہڑے جیہڑے دیکھ رہے آ، اپنے کمنٹ ضرور کرو تاکہ اسیں جڑنے وی آں اور اس طرح تہاڈیاں یاداں وی جیہڑیاں ایہدے وچ شامل ہوندیاں نیں۔ تے فیر ملنے آں جی اک نویں گل دے نال۔ قومی ڈیوٹی تسیں وی پوری کرنی اے تے قومی ڈیوٹی اسیں وی پوری کر رہے آں۔ اسیں وی اس چینل نوں نایاب بنا کے ہی چھڈنا وے۔ تے باقی رہ گئی گل شبیر حسین صاحب دی، کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو دیکھے گا۔ اللہ حافظ تے رب راکھا۔